الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله قد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا آمنت بالله صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا رسول الله انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی سہل لنا اشکالنا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں را پیر کامل کاملاں را رہنما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سارے بلی ذوق نال با آواز بلند بیک زبان ہوتے بولو الصلاة والسلام علیک یا حبیب اللہ صلاة والسلام علیک یا خاتم النبیین وعلى آلك وصحابك يا محمد الرسول کرم مانگتا عطا مانگتا ہوں کرم مانگ سارے دعا کرو کرم مانگتا
ہوں دعا مانگتا ہوں الہی میں تجھ سے دعا مانگتا ہوں کرم قبولیت دا ٹائم سارے بیلی با یک زبان بولو کرم مانگتا ہوں عطا مانگ دلوں دے وچ آپو اپنیاں دعاواں رکھتے دعا کرو کرم مانگتا ہوں عطا مانگتا ہوں الہی میں تجھ سے دعا مانگتا ہوں عطا کر تو اپنی رحیمی کا صدقہ اکھو آمین عطا کر تو اپنی رحیمی کا صدقہ دلا دے الہی کریمی کا صدقہ نہ مانگوں گا تجھ سے نہ مانگوں گا تجھ سے تو مانگوں گا کس سے نہ مانگوں گا تجھ سے تو مانگوں گا کس سے تیرا ہوں میں تجھ سے دعا مانگتا ہوں کرم دعا مانگتا ہوں الہی میں تجھ سے شفا مانگتا ہوں ہوا ہے مایوس تیرا سوالی ہوا ہے مایوس تیرا سوالی نہیں تیرے در سے گیا کوئی خالی نہیں کوئی گیا تیرے در سے خالی غریبوں پہ تو رحم کر میرے مولا غریبوں پہ تو رحم کر میرے مولا
خاطر شفا مانگتا ہوں، کرم مانگتا ہوں، دعا مانگتا ہوں، الہی میں تجھ سے شفا مانگتا ہوں۔ تمام تعریفاں دے لائق او پروردگار ہے جڑا وحدہ لا شریک ہے، جڑا علا کل شیء قدیر ہے، جن دے حکم تو سوا درخت دا پتر بھی ہل سکدا نہیں۔ اس تو بعد تعریف تواڈے تے میرے آقا مدنی تاجدار احمد مختار آمنہ دلال محمد الرسول اللہ، جنہاں دے بارے میرے اللہ نے فرمایا پیارے محبوب اگر میں تینوں پیدا نہ کرنا ہوندا، نہ زمین بناندا، نہ آسمان بناندا، نہ جنت بناندا، نہ دوزخ بناندا، نہ عرش بناندا، نہ کرسی بناندا، نہ لوح بناندا، نہ قلم بناندا، پیارے محبوب سیدنا آدم علیہ السلام تو لگتے سیدنا عیسیٰ علیہ السلام تک کوئی نبی رسول پیدا نہ کردہ اگر پیارے محمد تینوں پیدا نہ کرنا ہوندا، بوجہ تخلیق کائنات صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم۔ حضرات محترم، رمضان المبارک دا 20واں روزہ، تیسرا جمعۃ المبارک، 21 مارچ سن 2025 1446 ہجری۔ میں قرآن پاک دے 29 سپارے وچوں سورت الدہر دے وچوں ایت نمبر 8 پڑھن دا شرف حاصل کیتا۔ 29 سپارہ سورہ الدہر ایت نمبر 8۔ جڑے بچے پڑھے لکھے نے انہاں نوں ایت مقدسہ تلاوت کیتی ہے، اپنے عنوان دا سخن جدوں میں بیان کیتا ہے پڑھیے بیلیاں نوں پتہ لگ گیا ہے کہ اج مولوی صاحب نے کی بیان کرنا ہے۔ 21 رمضان المبارک نو مولا کائنات مصطفیٰ دے ویر حسن تے حسین پاک دے ابا جی مولا علی حیدر قرار دی شہادت دا دینے۔ اس حوالے نال میں کچھ عرض کرن دا ارادہ رکھنا۔ اللہ تعالی اپنے پیارے محبوب دا صدقہ، اس سے گھر دا صدقہ جس گھر دا میں ذکر کرنا ہے، اللہ حق حق بیان کرن دی توانو تے مینوں سن سناتے عمل دی توفیق عطا فرمائے۔ اہل بیت اطہار دا ذکر این فرض ہے، انہاں نال محبت بھی فرض ہے، جویں نماز روزہ حج زکات فرض ہے، ایویں حضور دے خون نال محبت کرنی بھی فرض ہے۔ ادلے بھی بیلی بولو آکھو سبحان اللہ۔ جاگتے بہو جاگتے، جویں نماز
روزہ حج زکات فرض ہے، ایویں ہی مصطفیٰ دے بچیاں نال مصطفیٰ دے خون نال پیار کرنا محبت ہے، پیار کرنا فرض ہے۔ گل دی سمجھ آ گئی؟ اگلی گل کرن دی ضرورت نہیں۔ اگر اس گھر نال بغض ہے، تیرا کلمہ، نماز، روزہ، زکات کچھ بھی اللہ دی بارگاہ دے وچ قبول لبے لباب تقریر دا۔ اگر اس گھر نال ماڑا جا بھی تیرے ذہن دے وچ خارش ہو گئی، ماڑی جی بھی کھرک پہ گئی، تیرے ایمان دا خانہ خراب ہو سکتا ہے۔ حسین پاک دی شان دے وچ فرق پہ سکتا۔ جی میں بجلی دے کھمبیاں دے اتے لکھیا ہوندا ہے خطرہ، اتے لکھیا ہوندا ہے خطرہ، تھلے وولٹج ہوندے لکھے ہوندے نے، کئیاں اتے لکھیا ہوندا ہے 11,000 وولٹ، دوجیاں تاراں تے لکھیا ہوندا ہے 240 وولٹ۔ اینو جیڑا بندہ ہاتھ لائے گا وہ جان کھو بائے گا۔ ایویں نہ بھائی، کوئی بندہ عقل و شعور والا بندہ تار نو ہاتھ چ نہیں پھڑے گا۔ میں مسجد وچ بیٹھا نا، مسجد وچ جیڑا مر گیا شہادت دی موت ہی ٹھیک ہو گیا، پر اج دے دن تک کسے بندے نے یا مولوی نے تار ننگی نو مسیتے ہاتھ نہیں لایا۔ مینوں پتہ لگ جائے میک شاٹ ہے، میں دے قریب نہیں جانا، میں آخر بھی چک لو نہیں تو میں تقریر کر لاں گا، میں دے نیڑے نہیں جانا۔ ایویں گل ہے، میک سٹینڈ اگر ان دے وچ بجلی ہوئے تو میں قریب، بلکہ میں نہیں کسے بھی قریب نہیں جانا، کیونکہ خطرہ ہے۔ جان دی حفاظت فرض ہے، جان دی حفاظت فرض۔ ایویں اہل بیت اطہار دی شان انج کہ ان دے بارے اگر ماڑا جیا بھی تیرے دل دے وچ خیال آ گیا تے غلط آ گیا، غلط آ گیا، غلط آ گیا، تیری زندگی دے اللہ عمل برباد کر دے گا۔ قرآن دا لبے لباب میں عرض کیتا، ماڑا جیا بھی لبے لباب یہ کہ اس گھر دی غلامی کرنی پائے گی، اس گھر دی غلامی۔ بولو یار، میرے تے تیرے آقا نے فرمایا مشکاۃ شریف، حضور نے فرمایا منافق علی نال محبت نہیں کرے گا، منافق علی نال محبت نہیں کرے گا تے مومن علی نال بغض نہیں رکھے گا۔ یہ مصطفیٰ دا فرمان، آپ دیاں میں لکھیا بگانیاں میں لکھیا کہ مومن مصطفیٰ نال بغض نہیں رکھے گا تے منافق علی نال محبت نہیں کرے گا۔ الحمدللہ اسی نہ رافضیاں نہ اسی خارجی۔ رافضی کون نے؟ جڑے صرف مولا علی نو مندے نے۔ تے خارجی او نے جڑے تیناں نو مندے نے تے علی نو نہیں مندے۔ اسی سنی ہو اسی سب نو مننے، اسی سب نو مننے، اسی کسے دا انکار کر دے جے صحابہ دا آپس وچ اختلاف سی تے انہاں دا سی، اسی امتی اسی ساریاں دے غلام، اسی ساریاں دے
بولو یار اسی سارے آندے یہ میں عقیدے دی گل کر رہے ہیں. عقیدہ پہلے، عمل بعد وچ، نماز بعد وچ، روزہ بعد وچ، حج بعد وچ. اگر عقیدہ نہیں تے نماز روزہ حج زکات تیرا بیکار ہے. پہلے عقیدہ درست کر لا. ساڈا عقیدہ اے آ مصطفیٰ دے در والے بھی شان والے، مصطفیٰ دے گھر والے بھی شان والے. یہ عقیدہ کا درست نہیں ہوئے گا تیرا کچھ بھی قبول ہو سکتا. ان دی میں مثال دینا، ان دی میں ایک توجہ میرے والے کرے یار. حضور نے فرمایا الحسین منی وانا من الحسین. الحسین منی ترمذی شریف دی حدیث پاک امام ترمذی نے نقل فرمایا. ترمذی شریف حدیث پاک سیاستہ دی حدیث ہے. الحسین منی وانا من الحسین. حضور فرماندے نے حسین میرے وچوں تے میں حسین وچوں. حسین میرے وچوں تے میں، چلو حسین پاک دا حضور وچوں ہو گئے. الحسین منی وانا من الحسین. منن والی گل ہے، پوترا ہے، پتر ہے، دوترا ہے. وہ نانے دادے وچوں تو ہو گیا، اور دوترے وچوں نانا کیویں ہو گیا؟ پیشانو نسل تے نہیں نا جاندی، نسل تا خانو جاندی ہے نا. الحسین منی وانا، حسین میرے وچوں تے میں. بولو تے صحیح یار ہے کی اعتکاف تے بیٹھے ہوئے جے؟ اعتکاف تے آج شام نو بیٹھنا ہے، تسی ہوئی بیٹھ گئے جے. الحسین منی وانا من الحسین. حضور فرماندے پے نے حسین میرے وچوں تے میں حسین وچوں. منن والی گل ہے کہ حسین تا حضور وچوں ہو گئے تے حضور حسین وچوں کیویں؟ اندے تو معلوم ہویا حسین بھی محمد ہے تے محمد بھی حسین. اللہ اکبر کبیرہ. تھوڑا جا نکھیڑا کرنا چاہنا یار. آپ کعبہ شریف جائیے نا، کعبہ شریف، کعبہ شریف جائیے، طواف کریے نا. طواف صحابہ نے نا، صحابہ انہوں نے آپ پیار کیوں کرنے ہیں؟ انہوں نے حضور نال کیتا. جنہیں حضور نال نہیں کیتا ساڑھا کچھ نہیں لگتا. جنہوں مننے ہیں اساں حضور دی وجہ تو مننے ہیں. یہ ذہن چ رکھ لیا جی اپنا اہل سنت والجماعت دا عقیدہ. جنہوں مننے ہیں اساں حضور دی وجہ تو مننے ہیں. کسے دی وجہ تو حضور نو نہیں مننے ہیں. جنہوں مننے ہیں حضور دی وجہ. ابو بکر صدیق نو مننے ہیں تے حضور دی وجہ تو مننے ہیں. عمر فاروق نو مننے ہیں تے حضور دی وجہ تو مننے ہیں. عثمان ذوالنورین نو مننے ہیں تے حضور دی وجہ تو مننے ہیں. مولا علی نو مننے ہیں تے حضور دی او وجہ تو مننے ہیں. ابو بکر دی وجہ تو حضور نو نہیں مننے ہیں. عمر دی وجہ تو حضور نو نہیں مننے ہیں. عثمان دی وجہ تو حضور نو نہیں مننے ہیں. علی حیدر کرار تو وجہ تو حضور نو نہیں مننے ہیں. حسن تے حسین دی وجہ تو حضور نو نہیں مننے ہیں. بلکہ جنوں مننے ہیں حضور دی وجہ تو مننے ہیں. جنہیں حضور نو نہیں منیا پاویں سکا چاچا ہے. اللہ قرآن فرماتا ہے تبت یدا ابی لہب و تب. پاویں سکا چاچا ہے. اللہ نے فرمایا محبوبہ تیرا نہیں. تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب. لعنت بھیج دیتی. اندے تو معلوم ہویا جنوں مقام ملیا میرے محمد دی وجہ تو ملیا. جنوں بھی مقام ملیا. نہیں تے بلال حبشی نو کون جاندا ہے؟ کالے رنگ والا، بڑے بڑے بلاں والا، اکھاں تنسیاں والا. پر حضور نے فرمایا بلال تیرا مقام ہے کہ معراج دی رات میں جدو جنت گیا تیرے پیراں دی آواز میں جنت وچ سنی.
مقام دی گل کرنا کیوں ملیا مقام؟ حضور دی وجہ تو، حضور دی ایک تھوڑی جی میں اپنے عقیدے دی گل کرنا چاہنا. ابو بکر صدیق نے حضور دے ہاتھ چومے تے مقام والے بن گئے. عمر فاروق نے ہاتھ چومے تے مقام والے بن گئے. عثمان ذوالنورین نے ہاتھ چومے تے مقام والے بن گئے. علی حیدر کرار نے مصطفیٰ دے ہاتھ چومے، حضور دے ہاتھ چومے تے بختاں والے بن گئے، مقدراں والے بن گئے. یار اندے بھی تے بختاں دا اندازہ لا جنہوں مدینے والا پہ چمدا ہے. سمجھئے اس گل نو یار، وہ کون ہے جنہوں مصطفیٰ پہ چمدے نے؟ حسین پاک نے ہو، حسین پاک نے. جتھے حضور آرام پہ فرما دینے تمام علماء دے اس گل تے اتفاق ہے. او زمین، او چپا زمین دا جڑی حضور پاک دے جسم اطہر دے نال ماسے، او عرش اولا نال ویالا، او عرش، بولو یار، او عرش، عرش جیڑی مٹی حضور دے جسم پاک دے نال لگ گئی، او مقام ابراہیم نالوں بھی آلہ بن گئی. آپ سبحان اللہ. شاہ جی توڑے نانا جی دا ذکر پہ کرنے آن توڑی آل پاک مولا ویلی حیدر کرار دی گل چھڑیے. مصطفیٰ کریم آقا نے فرمایا او دنیا والے سن لو، میرا علی جڑا ہے ان دا ذکر بھی عبادت ہے. توڑی سبحان اللہ ٹلی یار. ایمان دی سلامتی نال ذرا اونچی آواز نہ سبحان اللہ دی گونج آ جائے، میرا بھی ذوق بلند ہو جائے گا. تیرے تے میرے کریم آقا نے ارشاد فرمایا دنیا والے او ابو بکر سن لا، عمر سن لا، عثمان سن لا، او علی تلا زبیر سن لا، عبد الرحمن بن عوف سن لا، او بلال سن لا، سویب سن لا. عرض کی تھی کملی والے کی حکم سرکار نے فرمایا میرے علی دا ذکر بھی عبادت ہے، میرے علی دا چہرہ تکنا بھی عبادت ہے. منہ کھولو یار. اللہ اکبر کبیرہ. قرآن دیا آیتاں نہ کچھ پڑھ لی ہیں، قرآن پاک دیا آیتاں پڑھتے میں حضرات محترم اپنے ذوق دوبالا کرنا چاہنا تو آدھے شوق دے ذوق دی پروں میں نہ مولا علی دے بارے اے میں نہ کچھ لیتے آیا ہوں. حضرات محترم توجہ کرنا، توجہ کرنا. اللہ قرآن فرماتا ہے دنیا والیو ایوہ الذین آمنوا اطیعوا اللہ مصطفیٰ دی اطاعت کی تھی. اللہ پاک نے دوسرے مقام تے فرمایا کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ
واللہ غفور اللہ فرماندا ہے جے تسی میرے نال محبت دا دعویٰ کرتے جے فتبعونی محمد دی تابعداری کرو محمد دار دی چوکی داری کرو محمد دار دے نوکر بن جاؤ اگر مصطفیٰ کریم آقا دے دار دی نوکری نہیں کرو گے توڑے عمل برباد کر دیتے جان دے اللہ فرماتا تیسرے مقام پہ نحن ابناء اللہ چوتھے مقام تے اللہ پاک فرما دینے وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي پنجویں مقام تے اللہ فرما دینے وَمَنْ يُطِعِ وَرَسُولُهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اللہ اکبر کبیرہ چھویں مقام تے اللہ فرماتے نے وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا اللہ اکبر کبیرہ اج مصطفیٰ دے دردی غلامی دا پٹا گل جپالا قبر میں سرکاری آئیں تو میں قدموں پہ گروں جنہاں دا عقیدہ سرکار نے قبر جانا ہے اونچی آواز نہ سبحان اللہ جی شیر آ جائے تو بلے بلے حضرت اللہ حضرت نے فرمایا قبر میں سرکار آئیں تو میں قدموں پہ گروں فرشتے گر مجھ کو اٹھائیں تو میں ان سے یوں کہوں اے فرشتوں اب میں پائے ناز سے کیوں اٹھوں مر کے پہنچاؤں یہاں مر کے پہنچاؤں یہاں اس دل ربا کے واسطے مر کے پہنچاؤں مر کے پہنچاؤں یہاں اس دل ربا کے واسطے مصطفیٰ کریم آقا نے فرمایا علی دا چہرہ تک نامی عبادت
علی دا ذکر بھی عبادت، اپا عبادت پہ کرنے توجہ میرے والے کرنا. سرکار نے فرمایا علی دا چہرہ بھی تکنا عبادت، علی دا ذکر بھی عبادت. اما جی عائشہ صدیقہ سلام اللہ علیہ آپ اپنے ابا جی حضور سیدنا ابو بکر صدیق نو عرض کیتی ہے، ابا جی حضور میں ایک چیز پہ اوینی ہاں. حضور نے فرمایا کی گل ہے؟ آکھیا ابا جی میں ایک دفعہ نہیں بلکہ میں کئی دفعہ ویکھے آئے جس محفل وچ علی ایترے قرار بیٹھے ہوندے نے، تسی علی پاک دا چہرہ تکدے رہندے جے، تسی سجے کھبے نہیں جے ویندے. سیدنا ابو بکر صدیق نے فرمایا او بیٹی، نبی نے فرمایا ہے علی دا چہرہ تکنا عبادت ہے. میں جدوں بھی علی نو وینا وا میں اللہ دی عبادت کردا پیا ہونا. میں علی دا چہرہ تکدا پیا ہونا وا، میں اللہ دی عبادت کردا پیا ہونا وا. میں کیڑی کیڑی گل کراں، میں کیڑی کیڑی گل کراں. مولا علیو جڑے پیدا ہوئے تے کعبے دے اندر ہوئے، اج کل تا بڑے بڑے مفتیان کرام بنے پینے. میں ممبر رسول تے کوئی غلط لفظ دا نہیں بولاندا. او اگلے دن پہ آندا سی علی ایترے قرار دا آپ دی پیدائش کعبے دے وچ نہیں ہوئی. میں کہتوں کہ میں مرضی پاؤں رہو، اساں واقعہ بیان کردیاں ہی رہنا ہے. اور نوجواناں دے عقیدے خراب کرن والا جہلم دے وچ ایک خبیث بیٹھا ہویا ہے. او بیاندا سی علی پاک دی پیدائش کعبے وچ نہیں ہوئی. میں معتبر کتاباں دے حوالے نال عرض کرنا چاہنا وا، آپ دی والدہ محترمہ کعبے شریف دا طواف پیاں کردیاں نے. توجہ میرے والے کرنا، درد ذی پیدائش والا واقعہ میں عرض کرتا پیا وا. او پیدائش دا درد شروع ہو گیا. فاطمہ بن اسد کعبے شریف تو باہر نکلن دا ارادہ کیتا، غیب چوں آواز آئی او فاطمہ میری بندی کی ہویا تو ارادہ کرنی ہے؟ جڑا آندا پیا اے پاکے اے جگہ بھی پاکے، اے جگہ بھی پاکے، اے جگہ بھی پاکے. جڑا پیا او علی بھی پاک. میں کیڑی کیڑی گل کراں، او علی بھی پاک. اما جی فرمادیاں نے میں پریشان ہو گئی. دنیا دیاں جنیاں بھی بیبیاں نے توجہ کرنا، او مسجد وچ انہاں دناں دے وچ نہیں آ سکدیاں، او قرآن نوں ہاتھ وی نہیں لا سکدیاں. اے تاں کعبہ تیری مسجد جس قسم دی عورت نہیں آ سکتی. او دا کعبہ اللہ دا کرے. اللہ تعالیٰ نے آواز دیتی، او کعبے دی دیوار والے توجہ کر. حضرت فاطمہ فرما دیا نے میں غور نال ٹک ٹکی لگاتے ٹک ٹکی لگاتے ان کرتے کعبے دی دیوار نو ویکھیا. کعبے دی دیوار شک ہو گئی، وچوں دروازہ بن گیا. اما جی فرما دیا نے میں کعبے دے اندر چلی گئی. میں علی نو جنم دیتا. علی پاک دا اللہ اکبر. حسین پاک پیدا ہوئے نا تو حضور فرماندے نے مینوں آتے دسیا گیا. میں دوڑیا گیا تے میں کی ویکھیا فاطمہ نفل بھی پڑھ دی. فاطمہ نفل بھی پڑھ دی. فاطمہ نفل بھی تو تا نبی دی مثل بننا ہے نا. سیدہ فاطمہ دی مثل کائنات وچ کوئی نہیں.
दो बीबियां ऐसियां ने जिन्हों ना पाकी भी ना पाक नहीं करती। बड़ी जिम्मेदारी नाल मैं अर्ज करना, मैं कच्ची गल कदी कीती नहीं। ये स्टेज केड़ा है पूरे इलाके दे विच अलहमदुलिल्लाह एक मकाम वाला है। पक्की गल करना ना, मैं मोबाइल वेखते तकरीरां कदी नहीं कीतियां। हजरात मोहतरम तवज्जो करना, दो बीबियां ऐसियां ने जिन्हां नापाकी भी नापाक नहीं करदी। ओ दो बीबियां केड़ियां ने? एक सलामुल्लाह अलैहा ने, जिन्हां तेरे ते मेरे नबी ने फरमाया जन्नती औरतां दी सरदार, जन्नती औरतां दी सरदार। इस घर दी शान जरा सुन, जन्नती औरतां दी सरदार ज़हरा, ज़हरा दे सिर दा साईं मौला अली हैदरे करार। ओ वलियां दा सरदार, फातिमा दा बाप मोहम्मद करीम का इमामुल अंबिया, पुत्र गो हसन ते हुसैन। तिरमिज़ी शरीफ या पढ़ना वा, तेरे ते मेरे प्यारे महबूब ने फरमाया ओ दुनिया वाले ओ सुन लो, मेरा घर पाके, बल्कि नीरा पाक ही नहीं जेड़ा इन्हां दे नाल लगा ओ दादा अली अजवेरी बन गया, ओ पीर मेर अली शाह बन गया, ओ बाबा अजमेरी बन गया, कोई अजमेरी बन गया जेड़ा इन्हां दे नाल लगा। हजूर ने फरमाया अल हसना वल हुसैना सैयदा शबाब अहलिल जन्नह। हजूर ने फरमाया मेरा हसन ते मेरा हुसैन जन्नती जवाना दे सरदार ने। हाय हाय जन्नती जवाना दे। अल्लाह कुरान फरमांदा है भी बाइयां सपारा पिया पढ़ना वा। अल्लाह फरमांदा है इन्हां दे बारे दिल दे विच कोई भी ख्याल ना रखी, जिन्ना तू जोर नमाज ते देना है, जिन्ना जोर तू ज़कात ते देना है, हज ते देना है। इधर जरा ध्यान मार नहीं, अगर इन्हां दा बुग़्ज़ तेरे दिल दे विच होया, तेरियां नमाज़ां तेरे मुंह ते मार दित्तियां जान दियां, तेरी हज तेरे मुंह ते मार दित्ती जाएगी, तेरा फतराना तेरे मुंह ते मार दिता जाएगा। अल्लाह फरमांदा इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम रिज्सा अहलल बैत व युत्तहिराकुम तत्हीरा। आज ले उनकी पना, आज मदद बोलो यार, आज ले उनसे आज ले उनकी पना, आज मदद मांग उनसे, कल ना मानेंगे, कल ना मानेंगे, क़यामत को तू मान गया, कल ना मानेंगे, कल ना मानेंगे, कल ना मानेंगे, क़यामत को तू मान गया। हज़रत फातिमा फरमा दिया ने अली पैदा हो गए, मैं जदों अपना होश संभालिया, मैं अपने बेटे नूं इंज करते हत्थां ते चाया, वेखिया ते अली बड़ा सोहना अली बड़ा
علی ولیاں دا شہنشاہ ہے، جنی دیر میرا علی پاک مور نہ لاوے نہ علی اجمیری بن سکتا ہے، نہ خواجہ اجمیری بن سکتا ہے، کوئی بھی بن سکتا۔ چایا ویکھیا تے علی بڑا سونا ہے، آکھیا پترا اکھ تے کھول، اکھ تے کھول علی میرے پیارے اکھ تے کھول، اے تو میں محسوس کر لیا تو بڑیوں شانہ والا ہے، کیونکہ اللہ والوں آواز آئی اندر وڑ جا، اتوں آواز آئیے اندر وڑ جا، ایک تو شانہ والا ہے، پر پترا اکھ تے کھول، پر علی اکھ نہیں، علی اکھ بولو یار، علی اکھ، علی اکھ نہیں کھول دے، علی اکھ نہیں کھول دے، علی اکھ نہیں کھول دے۔ حضرت فاطمہ بن اسد نے پیغام کلیا بھتیجے محمد بھتیجے محمد اللہ نے پتر دا دیتا ہے، ویر تیرا تاں میری چولی وچ آ گیا ہے، پر اکھ نہیں کھولدا، آتے جا آتے جا آتے جا، ہن آوی جا، ہن آوی جا، آوی جا آوی جا، کالیاں زلفاں والیا آوی جا، مک چند بدر شاہ شاشانی، متھے چمک دی لاٹ نورانی، کالی زلف تے اکھ مستانی، مخمور یقین مدبریاں، اس صورت نو میں جانا کھاں، اس صورت نو پیر میرا نشاہ، اس صورت نو میں جانا کھاں، جانا کھاں کے جان جہاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان تو شانہ سب بنیاں، سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا، کتھے مہر علی کتھے تیری ثنا، مشتاق اکھیوں کتھے جا، بار والے بیلی تے جنے جی میں انہوں کوئی اتقاف آ گیا ہے، پتہ نہیں انہوں مسئلہ کنے دسیا بھی اتقاف وچ بولنا نہیں تے حضور دا نعرہ نہیں مارنا ہے، ایسی تے گل ہی کونی یار، تو تے پردے ہیں اتقاف کرنا ہے، ایڈی تے گل کونی، تسی تے چنگے بھلے جے ماشاءاللہ، اللہ اکبر کبیرہ، اللہ حضور تشریف لے آئے، آقا سبحان اللہ، حضور تشریف لے آئے، آخری جملے میں عرض کرنا چاہنا ہوں، حضور تشریف لے آئے، حضور تشریف لے آئے، آکیا پترا محمد صلی اللہ علیہ وسلم، اے بیخ تیرا پیر تیرا ویر آئے، پر اکھ نہیں پیا کھولدا، اکھ نہیں پیا کھولدا، اکھ نہیں پیا کھولدا، میرا وجدان آندا علی پاک نے فرمایا، عرض کیتی کملی والیا میں کیویں اکھ کھولاں، بابے سلطان باؤ نے فرمایا اے تن میرا اکھیاں بابا سلطان باہو ہیں، آوے کہنا جیڑے مرید نے نا انہیں تھلے چوم سوڑتے،
اپنے پیر دے عشق وچ اے تن میرا آپو اپنے مرشد نو سامنے رکھتے شیر والے توجہ کرو اے تن میرا او اکھیاں ہوئے تم مرشد ویخنا اور جان لولوں دے مڈ لکھ لکھ چشمہ لولوں دے او لکھ لکھ چشمہ ایک کھولا ایک او کا جان اتنا ڈٹھیا مینوں سب اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے اور قد ول او جان مرشد دا دیدار ہے مرشد دا دیدار حضرت پاؤ سانو لکھ کروڑا او تے میں سنیا اتھے اس نے آنا آئے تا قبر دی گال ہے نا تے آئی تا مصطفیٰ کعبے دے اندر وڑیا کھڑا میں سنیا اتھے اس نے آنا جندہ جندہ دل کردہ ہے مصطفیٰ قبر وچ آنا ہے اچھی آواز نال بولے اپنے عملہ والے دھیان کرو جے آنا ہے مصطفیٰ قبر وچ آنا ہے تے نماز پڑھ روزہ رکھ جے سارا دن نصیب و لال دے گانے سن لئی لتا دے گانے سن لئی سارا دن جھوٹ تے دغا تے فریب تے رشوت کھانیوں سود دا کاروبار کرنا ہی تے کدی بھی نہ سوچی تیری قبر وچ مصطفیٰ کیونکہ مصطفیٰ بھی پاک اللہ بھی پاک مصطفیٰ بھی پاک صحابہ بھی پاک علی پاک بھی پاک فاطمہ بھی پاک حسن بھی پاک حسین بھی پاک وہ پاکانو جے بلانا چاہنا ہے ایس ویڑے نو پاک کر لا ایس ویڑے نو پاک کر لا ایس ویڑے نو پاک کر لا میں اللہ دی عزت دی قسم اٹھاتے مصطفیٰ دے مسلے تے کھلو دے مصطفیٰ دے ممبر تے کھلو دے آنگا پیاما اینو پاک کر لا قبر وچ بعد جاویں گا مصطفیٰ تیرا پہلے استقبال واسطے آ جا
अतर बना। हाजी खाला साहब ने हुक्म दिता है, फुल्लां दे तू अतर बना, फुल्लां दे तू, बोलो यार, फुल्लां दे तू अतर बना, फुल्लां दे तू, बोलो यार, फुल्लां दे तू अतर बना, अतरां दे तू दरिया चला, फुल्लां दे तू अतर बना, फुल्लां दे तू अतर बना, अतरां दे तू दरिया चला, मछलियां वांगू डुबियां ला, मच्छियां वांगू डुबियां ला, फिर भी तेरी वो नहीं मुकनी, फिर भी तेरी वो नहीं मुकनी, फिर भी तेरी पहले अपनी मैं मुका। शाह जी पहले अपनी वो मका, पहले अपनी मैं वका, पहले हज भी कीती जाना, हज भी कीती जाना, लौ भी पीती। शैतान तक गया नुकरे हैं ते आपा दुकानदार लहू पीती जाने हैं कि नहीं, ते नाल हज ते उमरे भी नाल। गल बाबे बुल्ले शाह ने गलत नहीं की थी, बाबा शैतान तो हो गया साइड ते हैं, क्योंकि मेरे नबी का फरमान है, ते फिर शैतानियत का दी है, लहू भी पीती जाना है माड़ियां दे जड़ी रोज़ियां तो पहले 10 रुपए की चीज सी 50 रुपए की हो गई। अज भी कीती पैसे तेरे मेरे बोझियां विचों मठोर ते उमरे ते चला जाना है, लोकां दे घर एडे एडे थैले भेजी जाना है राशन दे, हज ते भी चलिया जाना है, पर हज भी कीती। गुस्सा नहीं करना यार, गल हकीकत में किसी का नाम तो नहीं ना लिया, जरनल पे गल करना। अगर मैं दे विच शमूल ते मेरे ते भी लानत, जेड़ा भी इस गल दे विच आंदा पिया अपने आप ते लान ला फरमांदा, लानतुल्लाह अलल काज़िबी। मौलवी अजमल दी ते गल नहीं, अल्लाह पिया फरमांदा झूठे ते अल्लाह दी लान। अज भी कीती लौ भी पीती जाना है, खो के माल यतीमां दा, खो के माल यतीमां दा, भेजी मसीह ते। मेरा ऐलान कर दे, जो मैं 5000 दिता है ते राती रिश्वत लै ते आए, खो के माल। अल्लाहु अकबर। यतीम अगर कोई भरा हो गए ने तो उन्होंने खा गया माल, उन्होंने माल खा गया, पैना का माल खा गया, तियां का माल खा गया। चोर तो आप सारे ही ना, सिर्फ मौलवी नहीं। मौलवी तो फिर माड़ा है ना, पूरी कायनात चो सब तो माड़ा मौलवी। मौलवी खा गए, मौलवी खा गए, खा तो आप सारे ही के बैठे हैं। तियां का माल खादा विच आ गए, तियां का माल, पैना का माल। कुरान ते आंदा तियां का माल दिओ, जायदाद च वारस ने तो 1/2 हिस्सा। पैना का माल खो के माल यतीमां दा, भेजी मसीह ते जाना है। फट दिलां दे सींदा नहीं, फट दिलां दे सींदा नहीं, टोपियां सीती जाना है। फट दिलां दे सींदा नहीं, टोपियां सीती आए है, टोपियां सीती जाना है, टोपियां सीती जाना है।
نفس تے چھری پھیردا نہیں آئے ہے نفس تے چھری پھیردا نہیں نفس تے چھری پھیردا نہیں تمبے کیتی نفس تے چھری پھیردا نہیں تمبے آئے ہائے تمبے کیتی جانا ہے او تمبے کیتی جانا ہے فرض بھلائی بیٹھائیں فجر زور اثر فرض نبھائی بیٹھائیں نفل نیتی بیٹھائیں او فرض فجر زور اثر مغرب عشاء بھول گئے نماز تہجد نیتی جانا ہے فرض بھلائی بیٹھائیں فرض بھلائی بیٹھائیں نفل نیتی جانا ہے او تسو تے سی بلے شانوں او دسو تے سی بلے شانوں ایکی کیتی دسو تے سی بلے شانوں دسو تے سی بلے شانوں او علی کیوں نہیں اکھاں کھولدا او کیوں نہیں اکھاں کھولدا عرض کیتی کملی والیا تیرے رنگے نے مینوں آکھیا ہی نہیں تو آندا پیانت میں اکھاں کھول میں اکھاں کھول حضور دی 30 سال دی عمر مولا علی نے ماں دی گود وچ اکھ کھولی 40 سالاں تو بعد تیرے تے میرے نبی نے اعلان نبوت کیتا ابو بکر صدیق نے ایمان لے آندا حضرت زید نے ایمان لے آندا اماں جی خدیجہ الکبریٰ نے ایمان لے آندا بچیاں دے وچوں 10 سالاں دی عمر مولا علی آ گئے سرکار نے پوچھا علی میں تیرے کو پوچھنا اکھاں کیوں نہیں سو کھولیاں اکھاں کیوں نہیں سی کھولیاں اکھاں کیوں نہیں سی کھولیاں اکھاں کیوں نہیں سی کھولیاں آکے امام الانبیاء میں رب نال وعدہ کیتا سی جے اکھاں کھولاں گا سامنے محمد دا چہرہ ویکھاں گا کملی والیا تو آیا تو میں کھول دیتیاں اللہ تعالیٰ تو اڈی تو میری حاضری قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ